دو گلاں دے نال اور نال اپنی زبانوں نو کنٹرول کرو کہ اسی اتنے لکھاں دے ہزاراں دے مجمع دے اور اتنے جناب جذبے نو کنٹرول کر کے کسے غلط قدم دی طرف قدم نہیں اٹھاندے تے اپنی زبانوں اور اپنے ہاتھوں نو کنٹرول دیو، ورنہ اس تو پہلے کیسی کوئی گال دئیے پھر تہاڈیاں لتاں گھر بہ کے کمدیاں۔ خبردار کرو اور اے نعرے نو روکن واسطے اے دنیا تے کوئی چمے نہیں اے نعرہ روک سکے۔ نااہلو تو اپنی زبان بند رکھیا کرو ایسے موقع دے ہوتے، خبردار تمہیں بیان دین کی ضرورت ہی نہیں۔ اسی ایف آئی آر کرا بھی لواں گے، اسی اس دے اوپر مقدمہ چلا بھی لواں گے، اسی عدالتاں وچوں انصاف لے بھی لواں گے، لیکن اپنی بک بند رکھیا کرو۔ تسی تانوں اگر کسی چیز کا علم نہیں ہوتا تو خبردار کوئی بیان دیا کرو۔ اگر آئندہ تو بعد کسی نے بیان دیتا تو اسی اس گربان تو پکڑ لواں گے، تو کون ہوندا گل کرن والا؟ ساڈے شہید صرف ختم نبوت کا نعرہ لان دے ہوتے اپنے جسم چھلی کروا لون اور تسی اوتے کرسیاں تے بیٹھ کے گھومن والیاں تے بک بک کرو، اسی تانوں بالکل اجازت نہیں دیاں گے۔ اور خبردار آج تو بعد کسی کی چون چون کی آواز آوے، اگر کسی ساڈا ساتھ اور حق کا ساتھ نہیں دے سکتے تو اپنی زبانوں لگام دے کے بیٹھو۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اے جماعت نہ ملک دے وچ فتنہ فساد واسطے پیدا کیتی نہ کسی کام واسطے، اے جماعت بابا جی نے بنائی ختم نبوت دا سپرے کرن واسطے، سپرے کرن واسطے۔ جڑا موزی جتھے ہوئے گا اسی اوتھے نعرہ لاواں گے، تاجدار ختم نبوت۔ ساڈے پیٹ وچ درد اٹھے یا بین الاقوامی کسی دے پیٹ وچ درد اٹھے، اے نعرہ جدوں تک حضور دا آخری غلام بھی زندہ اے نعرہ نہیں رک سکتا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ سارے آباد سفر سدھے کرو۔